او میرے پیراوا توجہ کر، جیڑا بندہ جاندا ہے مرحوما میری امی نال میری ملاقات ہووے، او بندہ رات کو عشاء دی نماز پڑھن تو بعد جلے بستر تے ونجے سمن لگے وضو کر لوے ہوں ویلے 4 رکعت نماز نفل دی نیت کرے، پہلی رکعت دوجی تریجی چوتھی ہر رکعت دے اندر سورۃ الفاتحہ تو بعد الہاکم التکاثر پڑھے، پہلی رکعت دے اندر سورۃ فاتحہ تو بعد الہاکم التکاثر، دوجی رکعت دے اندر بھی سورۃ فاتحہ تو بعد الہاکم التکاثر، تریجی رکعت دے اندر بھی یہ سورت پڑھے، چوتھی رکعت دے اندر بھی یہ سورت پڑھے، اور جلے 4 رکعتاں پوریاں تھی ونجن سلام پھیر دے اپنے بستر تے چلا ونجے، والدل دے اندر خیش کرے جیڑے نال جیڑے دا دیدار کرنا چاہتا ہے کہ میں کو خواب دے اندر میں نو او سجن ملے، اور جیڑا اپنی امی کو دیکھنا چاہتا ہے یا ابو کو دیکھنا چاہتا ہے، اور جیڑا بندہ جیندہ تصور جنو یاد کرتے ساموے سی انشاءاللہ اللہ رب العزت ان دے اس سجن کو خواب دے اندر ملے سن۔ اے وظیفہ تو کر، عمل تو کر، 4 رکعتاں پڑھو، ہر رکعت دے اندر سورۃ فاتحہ تو بعد الہاکم التکاثر پڑھو، اور جلے پڑھ گھنو بسترے دے آتے اس مرحوم کو یاد کرتے سمجھو جنہوں خواب دے اندر دیکھنا چاندے وے، ول انشاءاللہ میرا اللہ رب العزت اس توڑے سجن کو تونوں خواب دے اندر ملے آڑے سی۔